اجبال غوث اعظم دستگیر قال لماغرین، جس اللہ دی ذات صفات کمالات اندر کوئی دوسرا شریک نہیں، بحد و حساب درود و سلام امام المرسلین رحمت للعالمین خاتم النبیین ساقی کوثر شاف محشر حبیب خدا محبوب کبریا شمس الضحیٰ والی بطحا منبع رشد و ہدا کعبہ قوسین او ادنا شیما دے ویر بدر منیر میرے اور تساں سارے دے اوریجنل رہبر شریعت اور پیر طریقت جناب محمد الرسول اللہ علیہ الصلاۃ والتسلیم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ دعا ہے کہ اللہ آپ دے روضہ پاک دے سارے سب دی طرفوں بے حد و حساب درود و سلام دیاں بارشاں دا نزول فرما۔ احباب ذی وقار، رمضان المبارک کا آج جمعۃ الوداع ہے، آخری جمعہ ہے۔ وہ دن بھی سانو یاد نے کہ جدوں اسی ایک دوسرے کو کہہ رہے سن کہ اج رمضان دے آن چ 10 دن رہ گئے نے، 8 دن رہ گئے نے، 5 دن رہ گئے نے، 4 دن، 2 دن، 1 دن باقی رہ گیا۔ اج کی اج رمضان دے جان وچ 1-2 دن باقی رہ گئے۔ رمضان اللہ دا مہمان، یہ ہر سال آئے گا، لیکن پتہ نہیں کیڑا ساڈے وچوں اینوں خوش آمدید کہن والا ہوئے یا نہ۔ دعا فرماؤ اللہ سانو بار بار اس مہینے دیاں برکتاں، رونقاں، رحمتاں دیکھنیاں نصیب فرمائے۔ شیخ سعدی صاحب کو رحمت اللہ علیہ ایک بڑی پیاری حکایت شیخ سعدی رحمت اللہ علیہ نے لکھی ہوئی۔ آندے نے کہ موسم بہار جا رہا سی تے موسم خزاں آ رہا سی، درختاں دے پتے جھڑ رہے سن۔ ایک چھوٹی جی بلبل یہ اپنی آنکھاں جو آنسو بہا رہی ہے، باغ دے مالی نے دیکھیا تے پوچھیا بلبل اس واسطے تیریاں اکھاں برس رہی ہیں، تینوں غم اس چیز کا ہے کہ موسم بہار چلا گیا ہے، پت جھڑدا موسم آ گیا ہے، باغ دی رونق ختم ہو گئی۔ بلبل زبان حال نال بول کے کہن لگی اے باغ دے مالی، اصل بات یہ ہے مینوں یہ دکھ نہیں کہ موسم بہار چلا گیا ہے اور موسم خزاں آ گیا ہے، اور میں اس واسطے نہیں رو رہی، آئندہ سال موسم بہار پھر آ جائے گا۔ میرے رون دی وجہ یہ ہے کہ پتہ نہیں جدوں موسم بہار آئے تو مینوں اس باغ دی رونق ویکھنی نصیب ہوئے یا نہ ہو۔ عزیز ساتھیو، رمضان اگلے سال آنا ہی آنا ہے۔ ذرا نظر مارو اینا صفحہ دے اندر کیڑے کیڑے ساڈے بھائی دوست آ کے بیٹھتے ہوندے سن، اج سانو نظر نہیں آ رہے۔ محترم بھائی محمد سلیم صاحب اللہ رحمت فرمائے، بھائی صادق مستری صاحب، اور اسی طرح عزیز احباب گرامی کئی ساتھی دوست ایسے نے کہ جڑے اس طرح آگے بہ کے جمعہ سن دے لیکن آج نہیں، آئندہ سال رمضان آئے گا پھر پتہ نہیں ساڑھے جو کنے ہونا ہے یا کنے نہیں ہونا۔ اللہ گناہگار خطا کار بڑے ہیں،
اللہ ساڈے سب دے حال تے رحم فرما کے سانو ایمان اسلام صحت و تندرستی والی لمبی زندگی عطا فرما۔ اللہ اس مہینے دیاں رونقاں بار بار ویکھنیاں سانو نصیب فرما۔ عزیز ساتھی، اج دے اس خطبہ جمعہ دے اندر جو آیت مبارکہ میں تساں دے سامنے تلاوت کی تھی 30واں پارہ ہے۔ اللہ پاک نے فرمایا کیا تساں دیکھیا نہیں کہ جڑے لوگ قیامت دے دن نوں چٹلاندے نے اور یتیماں نوں دھکے دیندے نے، فرمایا کہ یتیم نوں دھکا وہی دے سکدا ہے جہدا قیامت دے دن تے یقین نہیں۔ اگر قیامت دے دن تے یقین ہوندا تے یتیم نوں کوئی دھکا نہ دیندا، یتیم تے کوئی ظلم نہ کردا۔ کیوں؟ اگر انہوں قیامت دے دن تے یقین ہوندا تے انہوں امید ہونی سی کہ قیامت دے دن یتیم دی خدمت کرن نال مینوں اللہ اجر عظیم عطا فرمائے۔ فرمایا جڑا یتیم نوں دھکا دیندا ہے وہ انج ہی ہے کہ جویں قیامت دا انکار کیتی بیٹھا۔ اس آیت کے اندر اللہ پاک نے یتیم دے حوالے دے نال بیان فرمایا، اور میں اپنی گفتگو دے اندر یتیم دے حقوق، یتیم بچیاں دے قیمتی آنسو، اس حوالے دے نال اج دے اس جمعہ الوداع دے اندر کچھ تہاڈیاں چوڑیاں دی زینت بنان دی کوشش کراں گا۔ دعا ہے اللہ حق سچ بیان کر کے سنا کے اللہ سچے سچے دین نو سانو اپنی گلے دی مالا بنان دی توفیق عطا فرمائے۔ عزیز دوستو، یتیم کہندے نے اکیلے نو، تنہا نو، کہ او معصوم کلیاں جنہ دے سر تو باپ دا سایہ اٹھ جائے، جنہ دے سر تو باپ دی شفقت ختم ہو جائے، اور معصوم نمانیاں کلیاں منہ تک دیاں نے کہ ساڈا باپ آئے سانو پیار اور محبت دے، اسی اپنے باپ دی محبت لئیے۔ پر میں تے پچھلے جمعے میں یہ بات کہی سی کہ ماں باپ دنیا دا وہ عظیم خزانہ ہے جدی قدر انسان شاید جیوندیاں نہیں کردا، پر دی قدر انسان نو دنیا تو ٹر جان تو بات ضرور ہوندی ہے۔ عزیز دوستو، او معصوم بچے کہ جنہ دا باپ دنیا تو چلا گیا اور وہ اپنے باپ دا انتظار کرتے ہیں کہ ساڈا باپ کسے پاسوں آ جائے، ساڈے نال پیار اور محبت کرے۔ اللہ جنہ معصوم بچیاں دے والدین دنیا تو چلے گئے نے، اللہ کروٹ کروٹ انہاں دے درجات کو بلند فرما، اور اللہ انہاں بچیاں نو صبر جمیل عطا فرما۔ آئیے خالق کائنات دا قرآن اپنیاں چولیاں دی زینت بنان دی کوشش کرے آجے۔ میں انشاءاللہ الرحمن قرآن و سنت دیاں پھول تے کلیاں جو چن کے اکٹھیاں کر کے تواڈے واسطے لے کے آیا، انشاءاللہ الرحمن ضرور توجہ دے نال سماعت فرماؤ گے تو کسی نتیجے تے پہنچو گے۔ میں نا پچھلے سال اخبار دے اندر نوائے وقت دے اندر ایک خبر پڑھی، پچھلے رمضان تو قبل دی بات ہے، سیالکوٹ بارڈر تے نا ایک فوجی شہید ہو گیا، اور دعا فرماؤ جڑے ساڈے فوجی سرحداں تے پہرے واسطے کھڑے نے، اللہ قدم قدم تے انہاں دی حفاظت فرمائے۔ یہ بہت بڑا اجر ہے پہرا دینا۔ فوجی اللہ نو پیارا ہو گیا، چند دنوں تو بعد یہ 3 معصوم بچیاں 4تھی 5ویں 6ٹھی 7ویں اینج کلاساں دے اندر پڑھدیاں نے، رزلٹ آیا، انعامات ملے، پوزیشن آئی بچیاں دی، شیلڈ وغیرہ انہاں بچیاں نو تقسیم کیتی گئی۔ یہ بچیاں اپنے انعامات لے کے سدھیاں اپنے باپ دی قبر تے چلیاں گئیاں، اور اکھاں چو آنسو جاری نے، اور زبان حال تو بول کے آندیاں نے ابو جی اسی انعامات لجا کے کنوں دیواں گیاں، کنوں جا کے مبارکاں دیواں گیاں،
کاش ساڈا باپ دنیا تے حیات ہوندا، ساڈے نال ساڈا باپ کتنا پیار کردا، ساڈے باپ نو کتنی خوشی ہوندی۔ میرے عزیز دوستو، یہ انہاں معصوم بچیاں نو پوچھو جڑے ابو دا راہ تکدے نے پر باپ دنیا تو چلا جائے تے واپس نہیں آتا۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اس بات کو بیان فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان مبارک جو اعلان فرما دے ہو۔ اللہ فرماندے نے ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم۔ اللہ فرماندے نے او جاہل ہی ہو سکتا ہے، کم عقل نادان ہی ہو سکتا ہے جیڑا قیامت دے دن دا انکار کردا ہے اور یتیماں نوں دھکے دیندا ہے، یتیم دی خدمت نہیں کرتا، یتیم دے نال اچھا سلوک نہیں کرتا۔ اور قرآن دا ایک اور مقام سنو، اس آیت مبارکہ دے اندر خالق کائنات نے یتیم دے متعلق مزید کچھ سختی نو بیان فرمایا ہے۔ آئیے اللہ ذوالجلال دے قرآن دا چوتھا سپارہ، سورت دا نام سورۃ النساء ہے۔ اللہ ذوالجلال فرماتے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ اعلان خدا بندی، اللہ ذوالجلال اعلان فرما رہے ہیں اے یتیم دا مال کھانا کتنا بڑا ظلم ہے، کتنا بڑا گناہ ہے۔ عام بندے دا مال اگر بندہ کھائے ہڑپ کر لے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے یہ بھی قیامت دے دن بڑی سزا ہے، اللہ ذوالجلال کڑی انہوں پکڑ کرن گے۔ لیکن یتیم اگر بچہ دنیا تے پیدا ہویا ہے، اگر بچہ دنیا تے آیا ہے، یہ باپ دنیا تو چلا گیا ہے، باپ اللہ نو پیارا ہو گیا ہے، یہ بچہ یتیم ہو گیا ہے۔ اگر بھتیجا ہے تے تاں، پنیواں ہے تے تاں، بھرا ہے تے تاں۔ اللہ ذوالجلال نے اعلان فرما دیتا ہے، فرمایا جیتی ہوئی کفالت دے اندر یتیم آ گیا ہے۔ اللہ فرماتے نے اگر یتیم دا مال کھاؤ گے تو اس طرح یہ جے اگر تسی یتیم دا مال کھانا ہے تو اپنے پیٹ دے اندر جہنم کی آگ بھرنی ہے، اور فرمایا ان قریب جہنم دے اندر ڈال دیتے جاؤ گے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے بچہ یتیم ہو گیا ہے، اگر چاچے کی کفالت دے اندر ہے، بھرا چھوٹے نے بڑے بھرا کی کفالت دے اندر نے، اگر مامے کی کفالت دے اندر نے، یا کسی رشتہ دار کی کفالت اندر یتیم نے، انہیں سوچا ہے کہ اجے بچے نے انہاں دی جائیداد اپنے نام کروا لواں، انہاں دا مال نجائز طریقے دے نال ظلم دے نال میں ہڑپ کر لواں۔ اللہ ذوالجلال فرماتے نے اے تے بچے یتیم چھوٹے نے، اے تے نہیں ویندے پر طاقتاں والا رب تے آسمان تے ویندا ہے۔ اے تو اپنی زبان تے بل بولتے تھے کہ جدوں نو انہاں یتیماں نے جوان ہونا ہے اودوں نو میں مال اونجی ہڑپ کر لینا ہے، اودوں نو میں اونجی ہضم کر لینا ہے، یا میرے کول سرمایہ بڑا ہے، میری بڑے چنگے وکیلاں دے نال جناب سلام دعا ہے، میں کیس کر کے اپنا جناب یہ مقدمہ اپنے حق دے اندر کروا لاں گا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اگر کوئی اپنی زبان دے بل بوتے تے کسی دے کولو جج وکیل دے کولو جا کے نجائز مقدمہ اپنے حق دے اندر کروا لیندا ہے، انہوں پتہ میں ظلم کر رہا، میں زیادتی کر رہا، وہ اپنی زبان کی تیزی کی وجہ تو کسی دا مال ہڑپ کر کے مقدمہ جت لیندا ہے۔ اللہ دے نبی فرماندے نے انجیے کہ جویں انہیں جہنم دا انگارہ خرید رہے ہیں، اج دے بچے یتیم نے تو شاید دل دے اندر اے بات ہوندی ہوئے میں جناب مقدمہ جت لواں گا، پر قیامت دا دن ہوئے گا اللہ عزت اللہ ذلت مقدر کر دیں گے، عزت قیامت دے دن نہیں ملے گی۔ اور معراج دی رات دا واقعہ ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دی جنت چ گئے نے، اللہ پاک دے میرے پاک پیغمبر نے ہم کلام ہو کے گلاں کیتیاں نے، نبی پاک نو جنت بھی دکھائی گئی ہے، اللہ دے پاک پیغمبر نو جہنم بھی دکھائی گئی ہے، اور میرے آقا فرماندے نے میں
میں جہنم دے اندر وہ ایسے لوگوں کو بھی بیٹھے ہیں جنہاں دے ہونٹ بڑے بڑے لمکتے پے نے تے انہاں دے ہونٹاں چ اج کر کے منہ دے اندر جہنم دی اگ پائی جاندی ہے بھک دے پتھر انہاں دے منہ دے اندر پائے جاندے نے اور وہ پل دے بھک دے پتھر ہی انہاں دے پیچھوں باہر نکلتے آ رہے نے اتنا اللہ پاک قیامت کے دن سخت عذاب دیں گے اور ویسے بھی نبی علیہ السلام نے فرمایا اگر کوئی بندہ کسی مسلمان کی جائیداد تے مکان تے دکان تے نجائز قبضہ کرتا ہے آپ نے فرمایا مرلے دو مرلیاں کی گل تے بہت زیادہ ہے فرمایا ایک گٹ کسی بھی جگہ نجائز اپنے قبضے کرتے ہو میرے آقا فرماندے نے قیامت دے دن اللہ ایسا تے زمینہ توق بنا کے گلے دے اندر پا دیں گے تو جدو یتیم تے مال کی بات آئی نا تے اللہ نے سزا اور کڑی کر دیتی ہے اللہ ذو جلال فرماتے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا اللہ فرماتے نے او لوگ جڑے یتیماں دا مال ظلم کھاندے نے ظلم دے نال اپنے پیٹ دے اندر داخل کردے نے نجائز یتیماں دا مال ہڑپ کر لیندے نے اللہ ذو جلال فرماتے نے انجیے کہ جنہیں اپنے پیٹ دے اندر جہنم دی اگ پڑ رہے نے جہنم دے انگارے داخل کر رہے نے اور فرمایا ان قریب آن کے اساں انہاں نوں جہنم دی داخل فرماواں گے اللہ میری توبہ توبہ اللہ میری توبہ میرے تو تواڈے پاک پیغمبر علیہ السلام کی زبان چوں موتی نکلے میرے آقا فرماتے نے کچھ ہلاک کر دینے والے گناہاں تو بچ کے رہا جے صحابہ نے اللہ کے رسول جی ہلاک کر دینے والے گناہ کیڑے نے میرے پاک پیغمبر فرماتے نے اللہ دی ذات نال شرک کرنا بندے نو ہلاک کر کے رکھ دے گا پھر میرے پاک پیغمبر فرماتے نے جادو کرنا تے کروانا انسان کو ہلاک کر کے رکھ دیندا ہے پھر میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے سود کا مال کھانا سودی کاروبار کرنا سود کی کمائی کھانا یہ دنیا آخرت کے اندر بندے کی بربادی کا سبب بن جائے گا اور پھر میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے پاک دامنا مومنا عورتاں تے یا مومن مرداں تے نجائز تہمت لا دینا جھوٹی تہمت لا دینا انسان کی دنیا اور آخرت کے اندر رسوائی کا سبب بن جائے گا پھر میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے کہ اللہ دے رستے دے اندر جہاد کردیاں پیٹ پھیر کے نٹ جانا ڈر کے نٹ جانا یہ بھی بندے کو برباد کر دیندا ہے پھر میرے آقا فرماتے نے مسلمان دا نجائز قتل کرنا یہ انسان دے ہر عمل کو برباد کر دے گا آپ نے فرمایا پھر یتیم دا مال کھان والا بندہ اے دنیا آخرت دے اندر وہ رسوائی اے دا مقدر تے سبب بن جائے گی اس واسطے فرمایا اے مووی کارڈ اے رسوا کر دین والیاں عمل تباہ کر دین والیاں انہاں خرابیاں تو بچ کے آیا ہے میرے تو تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے یتیم دی کفالت کریا جے یتیم نال پیار کریا جے یتیم دے نال محبت کریا جے اور میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے سب تو بہترین پیسہ ہوئے سب تو بہترین کھانا ہوئے سب تو بہترین رزق ہوئے جیڑا یتیم نو کھلایا جائے جیڑا یتیم تے خرچ کیتا جائے جیڑا مسکیناں تے ماڑیاں تے خرچ کیتا جائے جیڑا بیوہ عورتاں تے خرچ کیتا جائے وہ مال سب تو اچھا مال ہے وہ کمائی سب تو اچھی کمائی ہے وہ کھانا سب تو اچھا کھانا ہے جیڑا غریباں نو یتیماں نو مسکیناں نو بیوہ عورتاں نو کھلایا جاندا ہے اور میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے آقا فرماتے نے دنیا دے گھر بڑے نے امیراں دے غریباں دے میرے آقا فرماتے نے انہاں سارے گھراں دے وچوں بہترین گھر ہوئے جس گھر دے اندر یتیم نال پیار کیتا جاندا ہے جس گھر دے اندر یتیم بچیاں نال محبت کیتی جاندی ہے جس گھر دے اندر یتیم بچیاں دی کفالت کیتی جاندی ہے آپ نے فرمایا سب تو بہترین گھر وہ گھر ہے یہ نہیں فرمایا جڑا گھر خوبصورت بنا لیا ہے تساں ٹائل لگا لئیے اوتے لینٹر پا لیا ہے پلسٹر کر لیا ہے اے سی لگوا لیا ہے تواڈے گھر دے اندر ہر سہولت موجود ہے یہ گھر بہترین گھر ہے ہاں اللہ دی نعمت
گھر ہوئے جس گھر چ یتیم نال پیار کیتا جاندا ہے، جس گھر دے اندر یتیم دے نال محبت کیتی جاندی ہے، یتیم دیاں کفالتاں کیتیاں جاندیاں نے۔ اور میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے خالق کائنات نے قرآن نازل فرمایا ہے، اور آپ قرآن دا بیان سنو، اپنے سینے ٹھار کے لے جاؤ۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماتے ہیں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ خود ترجمہ سن لو، اللہ ذوالجلال فرماتے ہیں کہ جڑے لوگ اللہ کی رضا واسطے، اللہ کی محبت واسطے یتیمانو، مسکینانو اور بے آسرانو کھانے کھلاتے نے، اپنا پیسہ یتیماں تے خرچ کرتے نے، اپنا پیسہ مسکیناں مارے لوگاں تے خرچ کرتے نے، اے بے آسرا لوگاں تے اپنا پیسہ خرچ کرتے نے۔ یہ بخاوا نہیں، دکھلاوا نہیں، انہاں دے کولوں کوئی مفاد نہیں۔ اللہ فرماتے نے انما نطعمکم لوجہ اللہ، یہ کھانا اس واسطے کھلاندے نے، انہاں ماڑیاں دی کفالت اس واسطے کردے نے، لوجہ اللہ، اللہ دی رضا واسطے، اللہ دی خوشنودی واسطے، اللہ نو خوش کرنے واسطے۔ اللہ ذوالجلال فرماتے نے لا نرید منکم جزاء ولا شکورا، ایک کسی دے کولوں دا بدلہ نہیں لینا چاہتے، اور کسی دے کولوں اس کھانے دا شکریہ نہیں ادا کروانا چاہتے۔ آندے نے مالکا یتیم دی، مسکین دی، مارے گی اساں خدمت کیتی ہے، کوئی بڑیائی نہیں، کوئی چاول نہیں، اللہ ریاکاری تے دکھلاوا نہیں، اللہ اے اسی جڑی خدمت کیتی ہے تے تیری رضا واسطے کیتی ہے۔ اندے جا کے اللہ پاک نے ایسے لوگاں دا تذکرہ بیان کردیاں ہویا فرمایا، اللہ فرماتے نے محبوبہ اعلان کر دیو نا، اللہ فرماتے نے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا مُتَّكِئِينَ فِيهَا عَلَى الْأَرَائِكِ لَا يَرَوْنَ فِيهَا شَمْسًا وَلَا زَمْهَرِيرًا وَدَانِيَةً عَلَيْهِمْ ظِلَالُهَا وَسُلِّلَتْ قُطُوفُهَا تَذْلِيلًا وَيُطَافُ عَلَيْهِمْ بِآنِيَةٍ مِّن فِضَّةٍ وَأَكْوَابٍ كَانَتْ قَوَارِيرَ مِن فِضَّةٍ قَدَّرُوهَا تَقْدِيرًا۔ اللہ فرماتے ہیں یہ لوگ قیامت کا دن آئے گا، اسی انہاں نوں جناب نیکی دا بدلہ جنت عطا کران گے، او سونے چاندی دی جنت عطا کران گے، انہاں نوں ریشم دے لباس پہناواں گے، اے جہنم دے اندر اپنی بہترین نشستاں تے بیٹھے ہون گے، ایک دوسرے دے نال محفوظ گفتگو ہون گے۔ اور فرمایا کہ جڑے جنت دے باغات دے پھل نے اسی اپنے انہاں بندیاں دے تابع کر دیاں گے، پھل جڈا بھی وڈا اٹھے لگا۔ اللہ فرماتے نے میرے بندے دے دل چ خیال آئے گا، ٹہنی جھک کے تے منہ اگے آ جائے گی۔ اے انعام یتیماں دی کفالت کرنا، مسکیناں نوں کھلانا، بیوہ تے اپنا پیسہ خرچ کرنا۔ رمضان المبارک دا مہینہ لگا چل رہا ہے، اسی بھی دنیا تو چلے جانا ہے، اگر اللہ نے نواز دیتا ہے تے مالک دا شکریہ ادا کریے کہ اللہ پاک نے سانو دین والے بنایا، لین والے نہیں بنایا۔ میرے عزیز دوستو، اگر ساڈے تے مشکل وقت ہوندا، اگر ساڈے تے تنگی دی کڑی آ جاندی، اسی مالک دی ذات دا کچھ نہیں سی بگاڑ سکدے۔ ایسے لوگ بھی نے کہ جنہاں نوں لکھاں تو ککھاں پتی رب نے کر دیتا، اور ککھاں تو لکھاں پتی بھی ہوندے ویکھے نے۔ اے دنیا دی دولت ٹلدا پرچھاواں ہے، اج میرے کول تے کل تیرے کول، سدا اس دولت تے مان نہ کرنا۔ اللہ کو دعا بھی کرتے رہیا کرو، اللہ جو بھی عطا کیتا ہے سانو اپنے راج خرچ کر کے اپنی رضا لین دی توفیق عطا فرما دے۔ اور مینوں یاد آیا ہے حضرت امام ربیع بن سلیمان صاحب کہو رحمت اللہ علیہ، امام صاحب اپنے ساتھیاں سمیت اپنے علاقے جو چلے نے اپنا حج ادا فرمان واسطے، انہاں اپنا زاجرہ بن لیا ہے، سفر طے کردیاں سفر دیاں مسافتاں طے ہو رہی نے، تے رستے دی اندر کوفہ شہر آ گیا، کوفہ شہر آ کے
تے رات پہ گئی قافلے والیاں سوچیا اسی ایتھے پڑاؤ بڑا ڈال لینے ہاں نالے رات آرام کرنے ہاں دن چڑھے گا اگے اساں سفر کرنا ہے تے کوفے شہر چو کوئی اسی چیز اپنا کھان واسطے لے لیں گے کوئی ساز و سامان زیادہ راہ اپنے سفر واسطے جو سانو رستے دے اندر کام دے اسی وہ خرید لواں گے اے رات آرام کر رہے تے امام ربیع رحمت اللہ علیہ امام صاحب نے دیکھا این کر کے نا اس شہر تو باہر ایک کوڑے کرکٹ دا ڈھیر ہے اس ڈھیر دے اوتے ایک کھچر مریا ہوا ہے ایک عورت آئی ہے یہ جسم تے جڑا لباس بڑا گسیتا لباس ہے اس لباس نو بے شمار پابند لگے نے بڑا گندا جہا لباس اس عورت نے پایا ہے این کر کے اینے چھری نکالی ہے چھری کٹ کے مردار کھچر دا گوشت کٹنا شروع کر دیتا ہے این چھوٹا جہا ایک تھال یہ کول برتن موجود ہے اس برتن دے اندر ایک گوشت ڈال رہی ہے جب انہیں اپنی ضرورت کے مطابق مردار دا گوشت کو ڈال لیا نا وہ تھال لے کے یہ بی چل پئی ہے امام ربیع رحمت اللہ علیہ انہاں کولوں ریا نہ رہا یہ پیچھے پیچھے چلتے جا رہے ہیں چلدے یہ عورت اپنے دروازے تے پہنچی ہے کہ انہیں دروازہ کھٹکھٹایا ہے اس عورت دیاں بچیاں نے دروازہ کھولیا ہے بی بی اندر داخل ہو گئی حضرت امام ربیع رحمت اللہ علیہ دروازے دی اوڑ دے وچوں یہ سارا منظر ویندے پے نے اس عورت نے جا کے یہ تھال رکھ دیتا ہے تے اکھاں ترس پیندیاں نے آندی نکلی ہوئی یتیم بچیو اس گوشت دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے تے پکا کے کھا لو تے اپنے پیٹ نو بھر لو امام ربیع نے جب یہ منظر دیکھا ریا نہ گیا دروازہ کھٹکایا یہ بی بی خبردار مردار نہ اپنی اولاد نو کھوائی بی بی تو کون ہے دنیا دے اندر سوائے مجوسیاں دے مردار کوئی نہیں کھاندا مردار تے رب نے حرام کیتا ہے اے بی بی دیاں اکھاں تو آنسو جاری ہو جاتے نے آندی ہے وہ اللہ والیا اے تے مینوں بھی پتہ ہے مسلماناں واسطے مردار کھانا حرام ہے پر جدوں جان جاندی پئی ہوے اودوں تا شریعت نے مردار کھان دی بھی اجازت دتی ہے نا اج کئیاں دناں تو میریاں یتیم بیٹیاں بھوک پیاس نال بلکدیاں پئیاں سی میرا روزگار کوئی نہیں 3 سال گزر گیا نے میرے سر دا سائیں اللہ نو پیارا ہو گیا ہے 3 سالاں دے اندر میرے گھر دے اندر کوئی نہیں آیا جن نے مینوں آ کے پوچھیا ہوئے اے بی بی میریاں یتیم بچیاں دا گزارا کیویں ہوندا ہے بی بی تھکی نے اپنی زندگی دے اے شب و روز گزار رہی ہے اے نالے روئی جاندی ہے نالے اپنی درد بھری داستان سنائی جاندی ہے حضرت امام ربیع رحمت اللہ علیہ آتے نے بی بی رک جا اجو کھانے نو نہ کھایا جے میں ہنے جلدی کر کے واپس ہونا وا امام صاحب چلدے قافلے والے لوگاں بلائے نے تے اے میرا قافلے دا امیر ہے نا اینو آ کے کہتے نے میریاں احرام دیاں چادراں بھی باہر کر دیو میرا ساز و سامان حج دا باہر کر دیو میرے پیسے بھی مینوں واپس کر دیو ساتھی آندے نے وجہ کی ہے اکٹھے جا رہے ہیں بیت اللہ دا حج کر کے آواں گے اے زندگی دی ایک یاد ہوندی ہے کہ اساں فلانے دوستاں نے مل کے بیت اللہ دا حج کیتا ہے وجہ کی ہے امام ربیع رحمت اللہ علیہ آندے نے یار حج دے نالوں بڑیاں ضرورتاں مینوں زیادہ بن گئیاں نے امام ربیع نے اپنی پیسیاں والی تھیلی بھی واپس لے لئی ہے اس تھیلی دے اندر 600 درہم نے 600 درہم لے لے 100 درہم راشن خرید لیندے نے اور باقی درہم امام ربیع رحمت اللہ علیہ اس عورت کو جاندے نے آٹا بھی دیتا ہے کھان پین واسطے اور بھی راشن دیا چیزاں سامان لے کے گئے نے اور اضافی پیسے دے دیتے بی بی جدوں تک میں حیات ہاں میں تیریاں بچیاں دی پھر بھی آندا جاندا اپنا نیجے باقی کراں گا کفالت کراں گا پر خبردار انہاں نوں مردار نہ کھوائی اے بی بی نالے روئی جاندی ہے تے نالے دعاواں دے جاندی ہے آندی ہے اللہ والیا اللہ تیرے حج نوں قبول کر لے اللہ تینوں اے دا بہتر بدلہ عطا فرما دے وے اللہ تینوں ایسا بدلہ دے وے کہ تو حیران ہی ہو جاویں انہاں یتیم بچیاں نے پیٹ بھر کے کھانا کھایا ہے اس اللہ دے ولی واسطے دعاواں کری جاندیاں نے اور امام ربیع رحمت اللہ علیہ آندے نے میں سوچیا کہ میں کوفے شہر دے اندر ہی انتظار کرنا جب تک ساتھی واپس نہیں آ جاندے اور انہاں دے نال ہی میں واپس
اپنے علاقے چ جاواں گا حاجیاں دا استقبال کراں گا مبارکباد دیاں گا امام ربیع رحمت اللہ علیہ کوفہ شہر دے اندر ہی اپنے دن گزاری جا رہے نے اور پھر وقت گزریا کچھ دیر تو بعد حاجیاں دا پہلا قافلہ چلدیاں اینج کر کے کوفہ شہر جدوں کراس کر رہے ہیں تے امام ربیع رحمت اللہ علیہ آندے نے بھئی مبارکاں ہون اللہ تواڈی نیکی نو قبول فرما لے اللہ تواڈے اس اجر نو قبول فرما لے تے اللہ تانوں ایدا بہتر بدلہ عطا فرمائے حاجی حیران ہو گیا بھی بہتر بدلہ کیویں تے امام ربیع رحمت اللہ علیہ نو ایک بندہ بول کے آندا ہے امام صاحب تانوں بہتر بدلہ نہیں چاہیدا تسی بھی تے ساڈے نال ہی بیت اللہ گئے ہو نا تسی نہیں جا کے بیت اللہ دا طواف کیتا ہے تسی نہیں ساڈے نال ہی حج کیتا ہے امام صاحب بڑے حیران ہو گئے ادھر تھوڑی دیر تو بعد انہاں دے ساتھی دوست جڑے حج واسطے گئے سی انہاں دا بھی قافلہ واپس آ گیا ہے امام صاحب مبارکاں دیندے نے تے دل دے اندر افسوس بھی ہو رہا ہے یار حج میں اپنے یاراں بیلیاں نال رل کے کرنا سی ہن زندگی دی ایک یاد ہوندی ہے لیکن افسوس بھی ہوندا ہے ایک پاسے خوشی بھی ہو رہی ہے کہ میرا پیسہ یتیماں تے خرچ ہو گیا ہے بیوہ تے خرچ ہو گیا ہے تے حاجیاں نو مبارک دے رہے نے کہ اللہ تہاڈی اس کوشش نو سائی نو قبول کرے اللہ بہتر بدلہ عطا فرمائے تے حاجی امام ربیع رحمت اللہ علیہ نو آندے نے اے امام ربیع رحمت اللہ علیہ یار تمی تے ساڈے نال مل کے حج کیتا ہے اساں تینو اپنے نال طواف کردیاں ویکھیا ہے اساں تانوں صفا مروہ دی سائی کردیاں ویکھیا ہے اساں تانوں میدان عرفات اندر پایا ہے اساں تانوں رمی کردیاں ویکھیا ہے اساں تانوں جمرات تے ویکھیا ہے پھر اساں جدوں مسجد نبوی مدینہ الرسول گئے نبی علیہ السلام دی قبر تے اسی جدوں حاضری دے کے سلام عرض کر کے درود و سلام دا نذرانہ پیش کر کے انج کر کے باب جبریل تو جدوں باہر نکل رہے ساں تے رش بڑا زیادہ سی ایک بندہ کہن لگا امام صاحب آ دیکھو دیناراں والی تھیلی تساں مینوں اس دروازے تے باب جبریل دروازے تے پھڑائی سی کہ رش دی وجہ تو میرے کولوں کتے گم نہ ہو جائے اے میری تھیلی دی حفاظت کرنا میری تھیلی پکڑ لے آندے نے اے تھیلی مینوں تساں آپ اپنے ہتھی پھڑائی ہے لو اپنی تھیلی واپس لے لو امام ربیع رحمت اللہ علیہ نے ساری گل بات سنی ہے واپس اپنے علاقے جائے نے ہن رات عشاء کی نماز پڑھ کے امام صاحب اپنے بستر تے لیٹے نے ذکر و ذکر کر کے نا امام صاحب سوچی پہ گئے اللہ یہ منظر کی بن گیا ہے نبی علیہ الصلوۃ والسلام تے درود و سلام پڑھدے ہویا امام ربیع رحمت اللہ علیہ آرام فرما رہے نے تے آرام فرما رہے نے اکھ لگ گئی اکھی نیند پہ گئی تھوڑی دیر تو بعد خواب آئی ہے تے خواب دے اندر آمنہ تے لال علیہ الصلوۃ والسلام دے نال ملاقاتاں ہو جاندیاں نے میرے آقا فرماتے نے اے میرے پیارے ربیع رحمت اللہ علیہ تو انہاں یتیم بچیاں دی جڑی کفالت کیتی ہے اپنا پیسہ یتیماں تے بیوہ بیوی تے جڑا خرچ کر دیتا ہے اللہ نے تینوں بدلہ عطا فرمایا ہے کہ تیری شکل دے اندر اللہ نے ایک فرشتے دی ڈیوٹی لگا دیتی کہ جن نے تیری طرف حج کیتا ہے اور قیامت تک وہ فرشتہ ہر دفعہ تیرے وجہ حج کرتا رہے گا اور اے اللہ دے رستے دی اندر یتیماں تے بیوہ تے تو جڑا اپنا پیسہ خرچ کیتا ہے اللہ نے او دا بدلہ اے دیتا ہے اس بیوہ عورت دی دعا نو اللہ نے قبول کیتا انہاں یتیم بیٹیاں دی دعا نو اللہ نے قبول کیتا کہ تساں 600 درہم خرچ کیتے نے اللہ نے او دے معاوضے دے اندر تواڈے واسطے 600 دینار دا انتظام فرما دیتا ہے امام صاحب نے تھیلی کھولی 600 دینار وہ دے وچوں وصول کر یتیم دی کفالت یتیم تے خرچ کرنا اللہ ذوالجلال دی قسم چھوٹا اجر نہیں جے بڑا بڑا اجر ہے ان مصوم کلیاں تے پیسہ خرچ کر لو بیوہ عورت تے اپنا پیسہ خرچ کر لو ان یتیماں تے ظلم نہ کریا جے ان تے پیسہ خرچ کر لیا جے ان دے پیٹ دے اندر خوراک دی صورت دے اندر کوئی چیز داخل کر دیا جے اور قیامت دے دن اللہ اجر عظیم دے نال سانو نواز دے گا اور مینوں یاد آیا ہے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے کول آن والا آیا ہے آ
کے آندا ہے اللہ دے رسول جی میرا دل بڑا سخت ہو گیا ہے تے دسو نہیں دل کی نرمی کیویں میسر آ سکتی ہے؟ میرے آقا فرماندے نے جا کسی یتیم نو لب کے نال بٹھا کے کھانا کھلایا کر، اللہ تیرے دل نو نرم فرما دیں گے۔ اور میرے آقا فرماندے نے یتیم دے سر تے ہاتھ رکھ کے پیار کریا کر، یہ دو فائدے ہوں گے، ایک تو تیرا دل نرم ہو جائے گا، دوسرا میرے آقا فرماتے نے اللہ جننے بار تیرے ہاتھ تلے آؤ گے انیاں نیکیاں دا تیرے نامہ اعمال دے اندر اضافہ کر دیں گے۔ آن والا آیا محبوبہ میرے رزق کی برکت نہیں، فرمایا جا کسی یتیم بچے نو لب کے نال بٹھا کے کھانا کھلایا کر، اللہ تیرے رزق کی برکت پا دے۔ اتھے یتیم روندا ہے تے روندا رہ جائے، یتیم دیاں اکھاں چ آنسو برستے نے تے برستے رہ جان، پر کون یتیم دے حقوق دا خیال کردا ہے؟ کون یتیماں دی کفالت کردا ہے؟ اج چھوٹا نہیں، آقا فرماندے نے آنا وقافل الیتیم فی الجنت ہاذا، میرے آقا فرماندے نے میں اور یتیم دی کفالت کرنے والا انج کر کے اللہ دے جنت دے اندر نال نال ہوواں گے، قریب قریب اسی جنت دے اندر ہوواں گے۔ جنت دا حصول یتیم دی کفالت کرن دے نال آمنہ دے لال دے نال اللہ پاک نصیب فرمان گے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پہ تابی پہ اللہ پاک نے قرآن نازل فرمایا آرائیت اللذی یکذب بالدین فذالک اللذی یدعو الیتیم، فرمایا بد قسمت ہی ہو سکتا ہے جڑا قیامت کا انکار کرتا ہے اور یتیم نو دھکا دیندا ہے، یتیم تے ظلم کرتا ہے، یتیم تے جناب ظلم دے پہاڑ گراندا ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر السلام نے فرمایا، آقا فرماندے نے یتیم دا ادب احترام کریا جے، اے یتیم نو چڑک نہ دیا جے، اے یتیم دا کتے دل نہ توڑ دیا جے۔ اللہ جل جلال دی قسم ہے اے یتیم کلیاں تے ایسیاں ہوندیاں نے کہ جڑے اپنے باپ دا انتظار کرتے نے کہ سانوں بھی آ کے کو باپ دی محبت دے دے، سانوں بھی آ کے کو باپ دا پیار دے دے۔ آ عید الفطر قریب قریب آ رہی ہے، آ اللہ نو خوش کر لو، اپنے قرب و جوار دائیں بائیں دیکھو، کوئی بچہ یتیم تے نہیں، کوئی عورت بیوہ تے نہیں، انہوں اپنا پیسہ لگا کے خوش کر لو، اللہ کی خوشنودی حاصل کر لو۔ میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اتنیاں بڑیاں فضیلتاں یتیم دی کفالت دیاں بیان فرمائیاں، اور میں دس اے رہا ہوں اے عید دا موقع قریب قریب آ رہا ہے، پر میرے عزیز دوستو میرا ایک پیغام پلے بن کے لا جایا جائے، اپنے بچیاں نال پیار کرو ضرور کرو، پر کسی یتیم دے سامنے اپنے بچیاں نو اینا نہ چمیا جے، کسی یتیم بچے دے سامنے اپنے بچیاں دے نال اینا پیار نہ کریا جے کہ اس یتیم دے دل تے آریاں نہ چل جانے۔ کاش میرا ابو بھی زندہ ہوندا تے میرے نال بھی پیار کردا، میرے نال بھی محبتاں کردا، انہاں یتیماں دے نال بھی پیار کریا جے، انہاں یتیماں نو بھی اپنے پتر سمجھیا جے، انہاں یتیماں دے نال پیار تے محبت دی انتہا کر دیا جے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے خاندان دے وچوں حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اے خاندان چلدیاں اے لڑی چلدیاں کتاب القبائر دے اندر امام زہبی رحمت اللہ علیہ نے یہ واقعہ ذکر فرمایا، بلخ دے علاقے دا رہن والا نوجوان ہے، خاندان علوی خاندان ہے، میرے علی پیارے دا خاندان ہے، اس خاندان دا نوجوان ہے، حالات بڑے اچھے بہترین گزرتے پے نے، اور میں تے اگے آکھیا کہ حالات بدلدیاں پتہ نہیں چلدا، ککھاں تو لکھاں تے لکھاں تو ککھاں تے ہوندیاں نہیں پتہ چلدا۔ اے علوی خاندان ہے، حالات بڑے اچھے گزرتے پے نے، اللہ پاک دا جدا مال اللہ کے رستے دے اندر یہ لوگ خرچ کرتے نے۔ وقت ایسا آیا اے بلخ دے علاقے دا نوجوان جدا تعلق علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے خاندان دے نال اے اللہ نو پیارا ہو گیا، ایدی بیوی بیوہ ہو گئی، ایدیاں بچیاں چھوٹیاں دو نے یتیم ہو گئیاں، حالات گزرتے جا رہے نے، جمع پونجی ختم ہو جاندی ہے، نوبت منگن تک آ گئی۔ اس عورت نے سوچیا، اس بیوہ بی نے سوچیا میں اپنے شہر دے وچوں منگاں گی، لوگ تانے مینے دیں گے، یہ کل دے لکھاں پتی سن اج منگتے پھرتے نے، بندے نو شرم بھی تے آئی
ہے نا بندے نو حیا بھی تے آ جاندی ہے دعا کرو کسے تک یہ نوبت نہ آئے یہ منگن والا کام بڑا اوکھا کام ہے کسے کے سوال کرنا بڑا اوکھا کام ہے یہ بی بی نے سوچیا اپنے علاقے وچ منگا گی لوکاں دے تانے میرے ادا بھی ڈر ہے انہیں اپنی یتیم بچیاں نو نال لیا انہیں اپنا بلک دا علاقہ چھڑ دیتا ہے نال دے شہر اندر چلی گئی پتہ چلیا اس شہر کا جڑا بادشاہ وہ ہے مسلمان ہے اس عورت نے جا کے اگی رات کا وقت اس مسلمان بادشاہ کا دروازہ کھٹکھٹایا ہے یہ بادشاہ دروازے پہ آیا انہیں آ کے پوچھا تسی کون ہو کتھوں آئیاں جے اللہ والی نو ہم تے پہلے بڑا آندی ہے اللہ والیا میرا قامت دنیا تو چلا گیا تے جمع پونجی ختم ہو گئی اپنے علاقے جو منگیا تا نہیں کہ لوگ گلا نہ کرن چھوٹیاں چھوٹیاں یتیم بچیاں نہیں اگر انہاں نو روٹی کھلا دے گا اگر پیٹ بھر کے کھانا کھلا دے گا اللہ تیرے تے راضی ہو جائے گا کہ میں عام خاندان دی عورت نہیں میرا خاندان علوی خاندان ہے میرے خاندان دیاں کڑیاں چلدیاں شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے خاندان نال ملدیاں نے یہ مسلمان بادشاہ کہنے لگا ایتھے کئی علوی خاندان دے لوگ لگے پھردے نے مینوں کی پتہ ہے تیرا خاندان علی دا خاندان ہے اگر علوی خاندان ہے نا تے کوئی گواہ کا پیش کرنا اللہ والی دے جسم تے کبھی تاری ہے تے آندی ہے اللہ والیا اس پورے شہر دے اندر دے مینوں کو جاندا پہچاندا نہیں میں گواہ کینوں لے کے آواں یہ مسلمان بادشاہ ظالم کہنے لگا اگر تیرے کول گواہ کوئی نہیں تے پھر میرے گھر تیریاں بچیاں واسطے کھانا کوئی نہیں توبہ اللہ میری توبہ اے بھی تے درندے دنیا تے نے نا اپنے آپ کو مسلمان کہلان والے دعویٰ مسلمانی دا کرنے والے لیکن دیکھو کنا جبر تے ظلم کرتے بہنے او یار کوئی سات بگانا آ کے بھی روٹی دا سوال کر لے تے انہوں بھی کھانا کھلانا نیکی ہے اے خاندان تے معمولی نہیں اے خاندان تے علی دا خاندان ہے اس عورت کے سینے پہ بھی آریاں چلدیاں ہو گیاں اے معصوم یتیم بیٹیاں ہیں اور ہو کے ایسے بادشاہ کے متعلق اپنی زبان تو کی ادا کر دیا ہو گیاں اے عورت روندی روندی اپنی بچیاں لے کے واپس پلٹی ہے کسے کہا نہیں بی بی اس شہر کا یہ مد مقابل ایک اور بادشاہ بھی ہے مسلمان نہیں ہے مجوسی ہے یہ عورت چلدی مجوسی نے دروازے پہ آئی ہے تے مجوسی دا آ کے دروازہ کھٹکھٹایا ہے مجوسی دروازے پہ آیا تے مجوسی نے دیکھیا کی ہے کہ ایک عورت اتنا چھوٹیاں بچیاں نے تے بی بی نے آگے بات کہی کہ اللہ دے بندیا اے میریاں بچیاں یتیم نے انہاں نو کچھ کھلا دے تے پلا دے میرا خاندان ہے سید زادہ خاندانی علی دا خاندانی پر حالات بہتر نہیں ہے نوبت ہے بن گئی ہے اس بادشاہ نے دروازہ کھولے ہے اپنے مہمان خانے دے اندر اس عورت نو بیوہ نو تے ایتیاں یتیم بیٹیاں نو ٹھہرایا ہے تے اپنی بیوی نو کہندا ہے میری بیوی اچھے تو اچھا بہترین تو بہترین کھانا بنا کے اس عورت نو تے ایتیاں بچیاں نو کھلا دیتا جائے کھانا کھلا دیتا ہے تے دو میں جی اینڈ کر کے بیٹھے نے تے اے مجوسی بادشاہ آندا ہے وینیا سنیا کہ مسلماناں دیاں راتاں ویکھن والیاں ہوندیاں نے سنیا مسلماناں دیاں راتاں ویکھن والیاں ہوندیاں اج جن نے سن رہے نا انہیں سانو ویکھ کے حیران ہی ہونا ساڈیاں راتاں سینمے دے اندر ٹی وی تے بیٹھ کے کیبل تے بیٹھ کے عیاشی تے بدماشی اندر گزر رہی ہے وہ لوگ سن جنہ دیاں راتاں گزر دیاں سی تے رب سامنے رو کے گزر انہاں دیاں راتاں ویکھن والیاں نے ویندیاں اے اللہ والی اٹھی رات دا وقت ہے اٹھ پئی ہے پچھلا پیر آ گیا ہے آپ بھی وضو کر لیا ہے یتیم بچیاں نے بھی وضو کر لیا ہے تے انہاں رب سامنے نماز پڑھنی شروع کر دیتی نالے اے آپ بھی بیوہ روئی جاندی ہے یتیم بچیاں بھی مالک دے سامنے روئی جاندیاں نے یا اللہ اینج دے بھی حالات آسا ویکھنے سی اے بادشاہ مجوسی دی بیوی اپنے مہمان خانے دی کھڑکی دے سوراخ دے وچوں اے سارا منظر ڈالندے نے تے ادھروں جدوں انہاں اے سارا کچھ ویکھیا نا تے انہاں بیوہ عورت
عورت نے تے کچھ یتیم بچیاں نے جدوں نماز ختم کی ہے یہ دوویں جی آ کے بہ گئے نے آندے نے اللہ والی ہے ہن سانو کلمہ پڑھا کے مسلمان کر لے ہن سانو کلمہ پڑھا کے مسلمان کر لیا ادھروں جڑا بادشاہ ہے نا مسلمان بادشاہ جہدے دروازے تے بیوہ اپنی بچیاں نو لے کے گئی سی اینو ایک خواب آیا خواب کی ہے خواب دے اندر اللہ دے پاک پیغمبر جنت دے اندر ایک سونے چاندی دا بڑا خوبصورت محل ہے اس محل دے اندر اللہ دے نبی تشریف فرما رہے محل بڑا باکمال محل ہے یہ پوچھدا اللہ دے نبی نو محبوب سونے ہاں اے محل کیدا محل ہے آقا فرماندے نے اے محل مسلمان دا ہے اے محل مسلمان دا ہے آندا اللہ دے رسول جی میں بھی تے مسلمان ہاں نا آقا فرماندے نے جے تو مسلمان ہے تے گواہ لے کے آ وہ پچھلی گل علی دا خاندان ہی تے گواہ لے کے آ آقا فرماندے نے جے تو مسلمان ہے تے گواہ لے کے آ اے اپڑ واندا اٹھیا اور پوچھدا لوکاں نو اور رات والے مہمان کتے ٹھہرے نے جسے دسیا مجوسی دے گھر انہاں رات گزاری ہے آ کے مجوسی دا دروازہ کھٹکھٹایا ہے کہ ایہی خواب کلمہ اسلام پڑھن تو بعد اس مجوسی نو بھی آیا ہے اینے اوہی سونے چاندی دا چمکدا دمکدا باکمال محل جنت ویکھیا ہے جنت آمنہ دلال تشریف فرمانے تے اے جڑا مجوسی نواں مسلمان ہون والا ہے اللہ دے میں پاک پیغمبر اسلام نو مخاطب ہو کے آتا ہے اللہ دے رسول جی ایڈا عظیم و شان خوبصورت محل کیدا ہے آقا فرماندے نے تیرا اے محل کیدا ہے تیرا کیوں تو میرے علی دے خاندان دے وچ اس بیوہ نو کھانا کھلایا ہے انہاں یتیم بچیاں دی کفالت کی ہے میں رب نے تینوں اس محل دا ضامن بنا دیتا ہے اس محل دا حقدار بنا دیتا ہے اے اپڑ واندا مسلمان اٹھیا دوڑدا اے دروازے تے آیا کہنے لگا اور رات والے مہمان میرے سی واپس کر اے کہنے لگا بہ جا رات والے پرونے لبدا پھرنا ہے تینوں محل نہیں نہ لبا ہونا تینوں محل نہیں لبا ہونا اور یتیم دی کفالت یتیم دی پرورش فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا انہاں یتیماں نو مسکیناں نو بے آسرا نو غریباں نو کھلاندے نے تے اللہ دی رضا دے واسطے کھلاندے نے اللہ دی خوشنودی لین واسطے کھلاندے نے اور یتیماں نال پیار اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا ہے اور ام المومنین سیدہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا ماں جی دے در دولت تے عورت آئی ہے ایدے نال بھی دو چھوٹیاں یتیم بچیاں نے روایت بخاری مسلم دے اندر دروازہ کھٹکھٹایا ماں جی نے دروازہ کھولیا عورت اندر تشریف لے آئی ہے آ کے اماں جی دے سامنے رو پئی ہے ماں جی میرے سر دا سائیں دنیا تو چلا گیا ہے اے میریاں چھوٹیاں یتیم بچیاں نے انہاں نو کچھ کھلا دے کئی دنوں تو انہاں کوئی چیز کھادی کوئی نہیں میری ماں نے انج کر کے اپنے اجرے دے برتناں دی تلاش لئی ہے تے برتناں دے وچوں ایک ہی کھجور ملی ہے او کھجور میری ماں نے لے آ کے سوال کرنے والی عورت دی ہتھیلی تے رکھی انہیں ادھی کھجور ادھی کر کے ایک بیٹی نو دے دیتی ادھی کھجور ایک بیٹی نو دے دیتی تے میرے پاک پیغمبر اسلام کی زوجہ محترمہ بیان کر دیا نے ماں بھوکی دی بھوکی رہ گئی ماں نے ایک کھجور اپنی معصوم یتیم بیٹیاں دے درمیان تقسیم کر دیتی تے ماں جی نے اے محبت بھریا انداز ویکھیا اکھاں ڈل پئیاں کیونکہ امی عائشہ دی تے اولاد ہے ہی کوئی نہیں سی ماں دا اولاد نال محبت بھریا انداز ویکھیا اکھاں بہ پئیاں میرے پاک پیغمبر آئے نے تے اماں جی روئی جاندیاں نے آقا نے آ کے وجہ تسمیہ پوچھی ہے ماں جی نالے دس رہیاں نے نالے روئی جاندیاں نے میرے آقا فرماتے نے عائشہ گواہ ہو گیا جویں تو مسئلہ بیان کیتا ہے اگر اس عورت نے اپنی بھوک نو قربان کر کے اپنی کھجور اپنی بیٹیاں کے درمیان تقسیم کر دیتی ہے اپنی یتیم بیٹیاں کے پیٹ دے اندر کھجور داخل کر دیتی ہے اللہ نے اس عورت دے جہنم نو حرام کر کے تے جنت نو واجب کر دیتا ہے یتیم نو کھلان دے نال یتیم نو پلان دے نال اللہ دی قسم جنت واجب ہو جاندی ہے جنت بندے دے حرام ہو جاتا ہے اور میرے تو تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جان نثار جنگ موتا دے اندر گئے نے میرے پاک
پیغمبر دے انہاں جانی سارا دے اندر حضرت سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ اور حضرت جعفر طیار اور حضرت سیدنا عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ بھی نے دیگر اصحاب مصطفیٰ 3000 کی تعداد دے اندر سن 8 ہجری دے اندر جنگ معتہ مار کا پیش آیا. ایک پاسے اپنا جناب 2 لاکھ دی تعداد دے اندر شامی آئے نے انہاں آگے مسلمانوں دا مقابلہ کرنا ہے. صحیح مسلم دی روایت ہے میرے پاک پیغمبر دے مٹھی پر صحابہ اللہ نے جنگ معتہ دی اندر 3000 تے 2 لاکھ دے غالب فرما دیتا ہے. میرے عزیز دوستو ایک غلبے تعداد نال نہیں لبیا کرتے. اگر ایمان ہوئے آج بھی مسلمانوں چ ایمان آ جائے ایمان دی رتی کو اگر ساڈے دل دے اندر ہوئے تے کشمیر دے مسلمان تڑپ دے نہ فلسطین دے مسلمانوں تے ظلم نہ ہوندا اور برما دے مسلمانوں تے ظلم و ستم نہ ہوندا. دعا کرو اللہ مسلمانوں نو غیرت دی گولی کھان دی توفیق عطا فرمائے. ہن تے تعداد اتنی زیادہ روندے پھردے نے ڈرتے پھرتے نے. اللہ سانو کو جذبہ جہاد عطا فرمائے. اچھی بولو آمین. اللہ تعالی شہادت دی موت نصیب آمین. شہادت دی موت کوئی معمولی موت ہے؟ اسی بس زبانی کلامی دعویٰ کرنے ہیں. فرمایا جڑا میرا امتی جذبہ جہاد تو اپنے دل نو خالی لے کے مر گیا. فرمایا چلو وقت نہیں آیا وقت آیا تے انشاءاللہ اسی لڑا گے. فرمایا جی دے دل دے اندر جہاد دا جذبہ نہیں وہ مرے گا تے منافقت کی موت مرے گا. جہاد دا نام لینا جرم بن گیا ہے. کتھے حضرت عمر اصحاب رسول جیسے جلیل القدر شخصیات دعا کرتے سی اللہ موت دینی تے شہادت دی. دنیا نال پیار نہیں محبت نہیں اللہ تیرے رستے جان مال قربان کر کے شہادت دا منصب پا لیں گے. اس کو اونچا منصب ہی کوئی. اللہ سب نو اپنا شہادت دی موت نصیب آمین. وہ کو مولوی سی نا وہ دعا کرے پیا کہ اللہ شہادت دی موت دے. وہ بندہ آگے بیٹھا تو کہنے لگا مولوی صاحب جھوٹ نہ بولو تو انو شہادت دی موت لبنی کوئی نہیں. وہ دی وجہ کہ تسا میدان جہاد چ لڑن واسطے جانا کوئی نہیں تے حلوے چ کسے پم پانا کوئی نہیں. کیوں بھائی اے ساڈے زبانی کلامی بس الفاظ رہ گئے نے. دلوں ہو کے دعا کریا کرو اللہ شہادت دی موت عطا آمین. حضرت جعفر طیار رضی اللہ تعالی اینج کر کے اسلام دا علم پھڑیا ہے. کڑی مینوں بھی نظر آ رہی ہے ٹینشن نہ لو. جمعۃ الوداع ہے اللہ سب دا بیٹھنا قبول فرما لیا ہے. اینج کر کے اسلام دا علم پھڑیا ہے میرے جعفر طیار نے. حضرت علی دے سکے بھائی نے نبی پاک دے چاچا زاد بھائی نے سیدہ اسماء دے خامد نے اینج کر کے اسلام دا علم پھڑیا ہے. آئی دشمن دی تلوار اے ہاتھ کٹ گیا ہے. علم کھبے ہاتھ اندر پھڑیا ہے اینج کر کے اے ہاتھ بھی کٹ گیا ہے. میرے جعفر طیار نے اس طرح اپنے بازو دے اندر اسلام دا علم لے لیا ہے. سجا بازو کٹ گیا کھبا بازو کٹ گیا حتیٰ کہ میرے جعفر طیار رضی اللہ تعالی عنہ جامع شہادت نوش فرما جاتے نے. 3 امیر نے حضرت زید بن حارثہ اے شہید ہو گئے. فرمایا جدو اے شہید ہو جائے پھر میرا جعفر طیار اسلام دا علم پھڑ لے. جعفر طیار شہید ہو جائے حضرت جناب عبداللہ کی جہاد دا علم پھڑ لے. یہ کنے صحابہ شہید ہو گئے. حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نے جلدی کر کے اسلام دا علم پھڑیا. پھر اللہ نے فتح عظیم عطا فرمائی. نبی علیہ الصلوۃ والسلام کو اللہ نے بذریعہ بھائی ایسا کنے عمرہ دی شہادت کی خبر مدینے تک پہنچا دیتی ہے. میرے پاک پیغمبر اٹھے نے اینج کر کے اللہ کے پاک پیغمبر نے اپنی چادر چاڑ کے اینج کر کے اپنا موڈے تے سٹ لئی ہے. تو میرے پاک پیغمبر چل دے حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ اے دے گھر دے اندر تشریف لے جاندے نے. تے جعفر دی بیوی سیدہ ماں جی اسماء رضی اللہ تعالی عنہا اے آٹا گن رہی ہے. اپنے بچیاں کو کپڑے پہنائے نے غسل کروایا ہے. میرے آقا نے جا کے انہاں چھوٹے چھوٹے معصوم بچیاں نو ایک حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ دا چھوٹا جہا بیٹا ہے اینو بھی اپنے قریب کیتا ہے. میرے پیارے جعفر دیاں 2 چھوٹیاں چھوٹیاں بچیاں نے میرے آقا قریب کر کے نال انہاں بچیاں دے بوسے لے رہے نے نال میرے آقا پیار کر رہے نے تے نال میرے پاک پیغمبر دیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے. بی بی اسماء کے کہن لگی اللہ کے رسول وجہ کی ہے آنسو
ہاں جو آ گیا نے آقا فرماتے نے اے میری اسما میرے جعفر دے بیٹے میرے جعفر دے بچے یتیم ہو گئے نے اے میرے جعفر دی بیوی اسما تیرے سر دا تاج جنگ موتا دے اندر مقام شہادت دا منصب حاصل کر لے گیا اس اللہ والی دے دل چو ٹھنڈی ہا نکلی اکھاں دا رونا تے شریعت نے منع نہیں کیتا میرے آقا نال معصوم بچیاں نو چمڑا نے تے نال میرے آقا فرماندے نے اے میرے جعفر دی بیوی اسما تے میرے جعفر دے یتیم بچے پریشان نہ ہویا جے میں اللہ دا نبی تانوں ابو والا پیار دیواں گا میں اللہ دا نبی باپ والیاں محبتاں دیاں گا اور خود میں اپنے جعفر دی بیوہ اسما دی کفالت کراں گا اپنے جعفر دے بچے دی کفالت کراں گا اور واقعی میرے پاک پیغمبر نے پھر جعفر دے گھر دی کفالت کرن دا حق ادا فرمایا ہے اور میرے آقا فرماتے نے کہ جعفر دی بیوی پریشان نہ ہوئی اللہ نے تیرے سر دے تاج نال جڑا سلوک کیتا ہے اور اللہ پاک نے دنیا دے اندر کسے شہید نہ نہیں کیتا تیرے قامت کیونکہ دوویں بازو میدان جہاد اندر کٹ دیتے گئے اللہ نے میرے آسمان دا چھت پھاڑ کے دکھایا ہے اللہ نے میرے پیارے جعفر کو اب تیار پتہ کیوں کیا جاتا ہے تیار کہندے نے پرواز کرنا آقا فرماتے نے میرے جعفر کو دکھایا گیا ہے جنت دے اندر میرا جعفر اللہ دے فرشتیاں دے نال اللہ دوواں بازوਆਂ دی جگہ تے اللہ نے دو پر دیتے نے میرا جعفر جنت دے اندر نالے اڑدا پھردا ہے نالے جنت دے پھل کھاندا پھردا ہے پیار کیتا ہے نبی پاک نے حضرت جعفر تیار کر یتیم بچیاں نال پیار کیتا ہے کیوں اے یتیمی دا صدمہ میرے محمد نے خود اٹھایا سی یار اس تو بہتا یتیمہ دا درد کون محسوس کر سکتا ہے میرے آقا دنیا تے آئے نے تے ابو دیاں محبتاں کوئی نہیں اج 4-5 سال دی عمر نو پہنچے نے تے ماں بھی دنیا تو چلی گئی اور او مقام ابوا جس جگہ تے میرے پاک پیغمبر دی والدہ محترمہ نو پیغام آخرت آیا ہے ایک سفر تو واپسی تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ماں سیدہ ماں آمینہ بیمار ہو جاندیاں نے اپنا معصوم لال انج کر کے اپنے سینے تے لٹایا ہے تے ماں کدی اپنے بیٹے دا متھا چومدی ہے ماں اپنے بیٹے دے کدی رخسار چومدی ہے بی بی آمینہ کدی اپنے بیٹے دے ہونٹ چومدی ہوئے گی تے نالے بی بی آمینہ رو رہی ہے تے اپنے بیٹے نو اپنے سینے تے لٹا کے پیار کر رہی ہے اے میرے پترا تو تے تیری یتیمی دے ویکھے تو تے دنیا تے آیا تے اپو دیاں محبتاں نہیں ملیاں تے میرے پاک پیغمبر دی والدہ ہو رہی ہے اس سفر تے بی بی ام ایمن میرے پاک پیغمبر دی والدہ آمینہ دے نال ہے او بی بی ام ایمن جدا میرے پیغمبر نے بچپن دے اندر دودھ پیتا سی اور میرے آقا فرمایا کر دے امی بعد امی میری ماں آمینہ دے بعد ام ایمن میری ماں ہے ام ایمن نے میرے نال ماما والا پیار کیتا ہے بی بی آمینہ اج کر کے اپنے بیٹے نال پیار کر رہی ہے تے یار اس ماں دے سینے دے اندر ہی تے دے دینا ماں آمینہ بھی سوچ دی ہوئے گی میرے پتر دا ابو تے پہلے ہی کوئی نہیں باپ اپنی اولاداں دے بڑے چالاک پورے کرتے نے باپ اپنی اولاداں دی بڑیاں فرمائشاں پوریاں کرتے نے اج میں آخرت دی منزلاں تے جان والی ہاں بی بی آمینہ نالے رو رہیاں نے نالے میرے پاک پیغمبر دا انج کر کے بازو پھڑ لیا تے بی بی ام ایمن نو قریب کر کے میرے پاک پیغمبر دا بازو بی بی ام ایمن دے ہاتھ دے اندر دے دیتا ہے تے نال انج کر کے بی بی آمینہ ایک گل کردیاں نے نی ام ایمن آ میرے بڑے ہاتھ ویکھ لے اے میرے لال دا ہاتھ سردار عبد المطلب دے ہاتھ دے اندر دے دینی میرے بیٹے دے دادے دے ہاتھ دے اندر دے دینی تے نالے میرے بلو ایک ترلا کر دینی میرے بلو ایک منت کر دینی اے سردار عبد المطلب جی اے میرا پتر تے تیرا یتیم ہو گیا ہے ابو والا پیار تے میرے بیٹے نے دیکھیا ہی کوئی نہیں آج امی بھی یتیم چھڑ کے جا رہی ہے اے سردار جی میرے بیٹے نو ابو والا پیار بھی دیا دے میرے بیٹے نو امی والا پیار بھی دیا دے او بلوچنی والے لکھا دنیا تے پیار کرنے والے بولے پر سکے پیو ورگا پیار کاری کوئی نہیں سکتا لکھا ماما بن جانے پر سکی ماں ورگا پیار کوئی نہیں جو کر سکتا میرے پاک پیغمبر دی والدہ نالے ہو رہی ہے نالے اپنی زبان تو اتبار کر دیا نے آدھیاں نے مکہ دور تے دور مدینہ کیسا قبر نہ کوئی
یتیم نبی نو ویکھے پئی یتیم نبی نو اج لگیاں ہون جدائیاں درد ہنجو جاری ہوئیاں باتاں عجب سنائیاں اے میرے لال محمد صلی اللہ علیہ وسلم پتر عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی ویکھ نہ گیا باپ پیارا تر چلی اجمائی تے درد ہنجو جاری ہوئیاں تے باتاں عجب سنائیاں اسی اج یتیم محمد کو لگے کرن جدائیاں آوازم دی اللہ فرماتے ہیں علامی اجد کا یتیمن فآبا میرے پیغمبر دی یتیمی دا تذکرہ قرآن نے کیتا ہے فرمایا سونیا تساں یتیمی دی اندر اپنی ہوئی سنبھالی پھر اساں تانوں کتا اونچا مقام مرتبہ اور منصب عطا فرمایا یتیمی دا دکھ میرے پیغمبر نے خود بچپن دے اندر دیکھیا سی پھر یتیم دا دکھ اللہ دے نبی نے جانے اور امت دے سامنے بیان فرمایا یتیم دا مال نہ کھایا جے یتیم تے شفقت کریا جے یتیم تے رحم کریا جے انہاں معصوم یتیم بچیاں نو اپنے بچے اپنے پتر اپنی اولاد سمجھیا جے انہاں دے سر تے ہاتھ رکھ کے پیار کریا جے انہاں نو نال بٹھا کے کھانا کھلایا جے اللہ تانوں قیامت دے دن جنت دے اندر محمد پاک دا ساتھ صلی اللہ علیہ وسلم عزیز دوستو یتیمان الپیار یتیمان المحبت اور یتیمہ دے حقوق خود نبی صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائے اللہ دے قرآن نے بیان فرمائے اللہ کرے کہ اللہ عید دنیا خوشیاں سن حاصل کرن دے نال اللہ یتیمان الپیار کرن دی توفیق عطا فرمائے اصل عید دی خوشی اس بندے واسطے جڑا یتیم دے کم ہوندا ہے جڑا بیوہ دے کم ہوندا ہے جڑا بے آسرا دے کم ہوندا ہے جڑا یتیمہ تے اپنا پیسہ خرچ کرتا ہے مسجد نبوی دی جگہ لینی سی نا جدوں میرے آقا ہجرت کر کے مدینہ طیبہ گئے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے مسجد دی جگہ خریدنی ہے ہن یہ جگہ 2 یتیم بچیاں دی سی انہاں اللہ دے نبی دا کلمہ پڑھیا مسلمان ہو چکے سن آپ نے فرمایا بھئی کنے دی فروخت کرو گے یتیم بچے کہنے لگے اللہ دے رسول ہے اساں اللہ دی رضا واسطے جگہ دینے ہیں اساں جگہ تہاڈیاں جُتیاں تو قربان کیتی تساں اللہ دا گھر بنانا ہے سانوں پیسہ نہیں چاہیدا انہاں نے بات کہی میرے آقا فرماندے نے بچیو تہاڈا ابو دنیا تے کوئی نہیں میں اللہ دا نبی مفت دے اندر تہاڈے تو جگہ نہیں لواں اللہ دے نبی نے پیسے بھرے یتیم بچیاں نوں پیسے دے کے پھر یہ جگہ خرید کے پھر مسجد نبوی دی تعمیر کیتی اتنا پیار نبی صلی اللہ علیہ وسلم یتیمہ دے نال اللہ کرے کہ اللہ ساڈے دل دے اندر یتیمہ دا درد پیدا فرمائے اے چھوٹے چھوٹے بچے جڑے اپنے باپ دا آسرا لبدے نے باپ دنیا تو چلا گیا ماں دنیا تو چلی گئی تو یہ ترستے نے کہ سانوں باپ دا پیار ملے ماں دا پیار ملے پر پیار کوئی نہیں دے سکتا جتھے اپنی اولاد نال پیار کرو کم از کم اتنا سوچو کہ یار میں اپنی محلے دے اندر اپنے رشتہ داراں دے اندر اپنے خاندان دے اندر یتیم دے نال وہ پیار کرنا ہے جو پیار میں اپنے بچیاں نال کرنا انشاءاللہ جدوں اسی اس طرح دا ذہن بنا لاں گے پھر آپ سرکار نے فرمایا اللہ تانوں جنت بھی دے گا تے اس طرح میرے نال دے اللہ پاک سانوں جنت دے اندر اپنے محبوب نبی دا ساتھ نصیب فرمائے وما توفیق